السلام علیکم جی، میں علی اصغر تاج۔ مینوں امید اے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ میں اج تہانوں سیر کران لگا واں مینار پاکستان دی، تے آؤ میرے نال تسی وی سیر کرو مینار پاکستان دی۔ ایہہ اوہی جگہ وے جتھے قرارداد پاکستان 1940 دے وچ پیش کیتی گئی سی اور اس توں بعد پاکستان بنان واسطے اک جدوجہد دا آغاز کیتا گیا سی۔ تے آؤ اج اس جگہ دی سیر کردے آں۔ مینار پاکستان دے وچ جدوں اسی داخل ہونے آں تے جیہڑے خوبصورت پودے نیں، تہانوں جی آیاں نوں آکھدے نیں۔ مینار پاکستان یا پاکستان دا قومی مینار، ایہدے وچ جدوں داخل ہوئیے تے جگہ جگہ تے سائن بورڈ لگے نیں کہ کیہڑی کشتی رانی کس سائیڈ تے وے اور باغیچہ کس سائیڈ تے وے، اور جیہڑے تہاڈے جھولے لگے نیں اوہ کس سائیڈ تے وے، جھیل کس سائیڈ تے وے۔ اور بچے ویکھ لو، سامنے تصویراں لوا رہے نیں رنگین طوطیاں نوں اپنے موڈھیاں تے بٹھا کے، گو کہ ایہناں دے پیسے دیندے نیں، مگر فیر وی ایہہ سہولت ایتھے موجود اے۔ اور جناب، میں گل کر رہیا ساں مینار پاکستان دے حوالے دے نال کہ ایہدی تھوڑی جیہی تاریخ دے اُتے اگر نظر ماری جاوے تے 23 مارچ 1940 نوں قائد اعظم ہوراں دی زیر صدارت ایتھے آل انڈیا مسلم لیگ دا اک جلسہ ہویا سی، جیہدے وچ تاریخی قرارداد پاکستان منظور ہوئی سی، جیہدی مناسبت دے نال ایہنوں یادگار مینار پاکستان کہیا جاندا اے۔ 23 مارچ 1960 نوں مینار پاکستان دی تعمیر دا آغاز ہویا سی۔ ایہدا ڈیزائن ترک ماہر تعمیرات مراد خان نے تیار کیتا سی۔ 23 مارچ 1960 نوں شروع ہون والا کم سی جیہڑا 31 اکتوبر 1968 نوں مکمل ہویا سی۔ 8 سالاں دی مدت دے وچ ایہہ پایہ تکمیل تے پہنچیا سی۔ اور جناب، ایہدی تعمیر دے اُتے اس ویلے 75 لکھ روپیہ خرچ آیا سی۔ ایہدی تعمیر واسطے سنگ مرمر ضلع ہزارہ توں اور سنگ سرخ سوات توں منگوایا گیا سی۔ مینار پاکستان دی جیہڑی بلندی اے، میں تھوڑی جیہی معلومات تہاڈے نال شیئر کردا جاواں، اس توں بعد فیر اسی اگلی گل کردے آں۔ مینار پاکستان دی جیہڑی بلندی اے، 196 فٹ 6 انچ اے۔ ایہدے اُتے جیہڑا گنبد لگا اے سٹین لیس سٹیل دا، 16 فٹ اوہدی ہائٹ اے۔ مینار پاکستان دے وچ پنج گیلریاں، 20 منزلاں، 334 پوڑیاں، اس توں علاوہ اک بجلی دے نال چلن والی چھوٹی جیہی لفٹ وی لگی ہوئی اے، جیہدے وچ بہہ کے تسی اُتے جا سکدے او۔ فی الحال تے اوہ لفٹ تے مینار پاکستان دا جیہڑا ایریا اے، اوہنوں باؤنڈری لا کے بند کیتا ہویا تاکہ اندر کوئی جا نہ سکے۔ ہو سکدا اے اندر کوئی مینٹیننس دا کم ہو رہیا ہووے۔ مینار پاکستان دے اگر آلے دوالے ویکھیا جاوے تے جناب، سبزہ زار بنائے نیں، راہداریاں بنائیاں نیں اور اک چھوٹی جیہی جھیل وی بنائی اے، جیہڑی تہانوں سامنے نظر آ رہی اے۔ مینار پاکستان بنن توں پہلاں جیہڑی ایہہ جگہ، ایہنوں منٹو پارک آکھیا جاندا سی۔ اسی ایس ویلے مینار پاکستان دے سجے پاسے آں۔ مینار پاکستان دا جیہڑا چڑھدا پاسا اے، اس پاسے پاکستان دے قومی ترانے دے خالق حفیظ جالندھری دا مزار وی اے۔ تے مینار پاکستان دے تھلے والا حصہ اے، جتھے سامنے دیواراں نیں مینار پاکستان، جتھے لفٹ دے وچ بہہ کے اُتے جائیدا اے، کیونکہ پہلے میں ایہہ سارا جیہڑا علاقہ اے اوہ ویکھ چکا واں۔ اوہ جس ویلے اُتے جائیدا اے تے اس ویلے جیہڑیاں دیواراں نیں اوہناں دے اُتے قرآن پاک دیاں آیتاں، قائد اعظم تے علامہ اقبال دے جیہڑے اقوال نیں اوہ وی درج نیں۔ تے جناب، اس توں علاوہ پاکستان دی جیہڑی مختصر تاریخ اے، اوہ وی اوتھے درج کیتی گئی اے تاکہ آؤن والے لوکاں نوں پتہ لگے تحریک پاکستان یا تحریک جدوجہد آزادی دے وچ کی کی مشکلات پیش آئیاں نیں۔ اس توں علاوہ پارک دے وچ جگہ جگہ تے چھوٹیاں چھوٹیاں کنٹیناں بنیاں نیں، کیفے بنے نیں، جتھوں ٹھنڈیاں بوتلاں تے آلوآں والے پاپڑ، یعنی کہ لیزاں مل سکدیاں نیں تہانوں، اور پکوڑے وی مل سکدے نیں۔ پکوڑیاں توں علاوہ جناب، ایتھے ٹھنڈیاں کوناں، ایہہ آئس کریم والیاں کوناں بابا جی ہونی ویچدے پئے نیں۔ ایتھوں تسی ساریاں چیزاں لے کے تے ایہہ جیہڑیاں سامنے کرسیاں پئیاں نیں، ایہناں دے اُتے تسی بہہ کے کھا وی سکدے او۔ سامنے تہانوں بندے نظر آ رہے ہون گے بیٹھے ہوئے۔ تے جناب، سامنے مینار پاکستان تہانوں نظر آ رہیا اے اور ہن تہانوں نظر آئے گا اوہ سامنے کیفے 1947، جیہڑا 1947 دی یاد دواندا اے تہانوں۔ اس توں علاوہ جناب، چھوٹیاں چھوٹیاں ریل گڈیاں، بچے اوہدے کول کھلو کے سیلفیاں لے رہے نیں تاکہ اوہ بچے یادگاری رکھ سکن کہ اسی مینار پاکستان گئے ساں تے ایہہ ساڈیاں تصویراں نیں۔ اوہ تہاڈی خیر ہو گئی۔ ایہہ موٹر سائیکل والے وی وچ گھمدے پئے نیں، ایہہ لگدا ایتھوں دے ملازم ای ہون گے۔ ہور جناب، صاف ستھریاں سڑکاں تہانوں نظر آ رہیاں ہون گیاں، خوبصورت تہانوں پودے نظر آ رہے ہون گے تے جگہ جگہ تے مختلف جیہڑیاں چیزاں نیں، اوہناں دے ماڈل بنا کے رکھے نیں۔ اوہ جیہڑا سامنے ماڈل نظر آ رہیا، اوہ مینوں اک کتاب the model لگدا اے۔ تے جناب، ہاں جی، بالکل ایہہ اک کتاب اے اور کتاب دے اتے علامہ اقبال دا کلام لکھیا اے، تھلے اوہدا اردو تے انگلش دے وچ ترجمہ وی لکھیا اے۔ خوبصورت پودے، ماشاءاللہ، اور ایہناں پودیاں تے لگدا کافی محنت کیتی گئی اے۔ زبردست، زبردست۔ ویکھ لو کیڈی محنت دے نال ایہہ پودا بنایا اے۔ واہ جی واہ۔ لو جناب، ایہہ سی اج دی مینار پاکستان دی سیر تے انشاءاللہ فیر نویں ولاگ بنن تک علی اصغر تاج نوں تسیں اجازت دیو۔ اللہ حافظ۔